بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے اللہ دے فضل و رحمت دے نال اس مالک نے سانو رمضان المبارک دیاں بہاراں اور عید دیاں خوشیاں اللہ نے سانو ویکھنیاں نصیب فرمائیاں نے۔ اے دے وچ ساڈا کمال نہیں، اس احکم الحاکمین دی رحمت دا کمال ہے۔ اللہ ساڈے رمضان المبارک دے اندر کیتے نیک اعمال اپنے دربار قبول فرما لے اور آئندہ رمضان دیاں بہاراں سانو نصیب فرما دے۔ میرے بھائیو، میرے برادر، عام طور تے لوگاں دیاں زباناں تے ایک گل ہوندی ہے کہ اہل حدیث وہابی اے نا تے نفلاں نوں مندے نے
اور نہ ہی سنتا دے قائل نے۔ حالاں میرا مسلک اور میرا عقیدہ اے وے کہ جیڑے نوافل اور جیڑیاں سنتا آمنہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی سنت دے مطابق ہون، اوہی میرا مسلک ہے، اوہی میرا عقیدہ ہے۔ تو آئیے ذرا اس مغالطے نو اج دور کر لئیے۔ شاید کہ رب العالمین سانو فرائض دے نال نال اللہ نوافل پڑھن والا بھی بنا چھڑے۔ نوافل اے رب نو ملن دا ایک ذریعہ ہے۔ نوافل رب دی ملاقات دا بہترین ایک طریقہ ہے۔ نوافل دے ذریعے رب دی محبت دیاں منزلہ بندہ طے کر لیندا ہے۔ نوافل دے ذریعے درجات بلندی مل جاندی ہے۔ تسا آکھنا دی دلیل کی ہے؟ سن لو حدیث پاک دے الفاظ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے، میں جنت وچ وڑن تو پہلے آقا فرماندے نے انج لگدا کوئی بندہ ٹردا پھردا تے میں پوچھیا یہ کون بندہ ہے جیڑا میرے تو پہلے اللہ دی جنت وچ ٹردا پھردا پیا؟ تے جناب جبریل علیہ السلام فرماندے نے، سونیا اے تواڈا صحابی بلال ہے۔ سبحان اللہ۔ اے تواڈا پروانہ بلال ہے جیڑا چلدا پھردا زمین تے قدماں دی آواز جنت وچ آ رہی ہے۔ میرے پیغمبر واپس تشریف لے آئے، آپ فرماندے نے، بلال یار عمل کی کرنا ہے، میں جنت وچ تیرے قدماں دی آہٹ تے آواز سن کے آیا ہاں۔ تے جناب بلال فرماندے نے، آقا میں جدوں مسجد وچ جانا 2 رکعت تحیۃ الوضو تے تحیۃ المسجد پڑھ لینا۔ میرے آقا فرماندے نے، بلال اے ہوئی عمل جی دی وجہ تو اللہ نے تینو اے رتبہ تے مقام عطا کر دیتا ہے۔ یعنی نفل جیڑے نے اے رب دی ملاقات دا بہترین ذریعہ ہے۔ نوافل دے نال اللہ دا قرب ملدا ہے، اور نفل جیڑے نے اے کوئی معمولی عمل نہیں۔ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، قیامت والا دن ہوئے گا، سب تو پہلے رب دے دربار دے اندر نماز دا ہی پوچھیا جائے گا، نماز دا حساب لیا جائے گا۔ تے جیڑا نماز وچ کامیاب ہے۔ میرے آقا فرماندے نے، اللہ ذوالجلال دے فرشتے انہاں دے نماز دا حساب لے رہے نے،
فرضی نماز دا حساب لیا جا رہا ہے۔ اللہ انہاں دے فرائض گھٹ گیا نے، اللہ فرائض تھوڑے نے۔ اللہ فرماندے نے میرے فرشتوں جی جی رب ذوالجلال کیا ڈرے، فرمایا میرے فرشتوں انج کرو، میرے بندے دے کوئی نامہ اعمال چیک کرو، شاید کوئی نفل مل جائے، شاید کوئی سنتا مل جائے۔ فرشتے ویندے نے، سنتا مل جان گیاں، فرض نفل مل جان گے۔ اللہ فرماندے نے انج کرو، اے دے نفل تے سنتا فرضاں والی جگہ تے پا کے میرے بندے نو جنت الاٹ کر دیو۔ اور نفل پڑھے کرو، نفلانو ادا کریا کرو، سنتا ادا کریا کرو۔ جتے فرض گھٹ جان گے، وعدہ گھٹا ہو ہی جاندا، فرض گھٹ جان گے تے اللہ فرضاں دی جگہ تے نوافل نو تے سنتا نو پا کے اللہ اپنے بندے دا بیڑا پار فرما دیں گے۔ سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں، آؤ نا ایک اور میرے پیغمبر دا فرمان سن لو۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ ایک دن وچ 12 نفل پڑھ لیندا، کنے نفل؟ کنے؟ 12 نفل پڑھ لیندا، اینو سنتا کہہ لو، اینو نوافل کہہ لو، جو مرضی کہہ لو۔ میرے آقا فرماندے نے ایک دن وچ جیڑا بندہ 12 نفل پڑھ لیندا ہے، 12 سنتا پڑھ لیندا ہے، اللہ اس خوش نصیب بندے واسطے اپنے جنت دے اندر ایک محل تعمیر کروا دیندے نے۔ سبحان اللہ، اللہ او دے واسطے جنت وچ ایک محل بنوا دیندے نے۔ میرے آقا فرماندے نے او 12 نفل 12 سنتا کیڑیاں نے؟ آپ فرماندے نے زور دے فرضاں تو پہلے 4 سنتا تے زور تے فرضاں تو بعد 2 سنتا، کنیاں ہو گئیاں؟ کنیاں؟ 6 ہو گیاں۔ تے میرے آقا فرماندے نے مغرب دے فرضاں تو بعد 2 سنتا، آپ فرماندے نے عشاء دے فرضاں تو بعد 2 سنتا، تے میرے آقا فرماندے نے فجر دے فرضاں تو پہلے 2 سنتا، کنیاں ہو گئیاں؟ 12 رکعتاں پڑھ لیندا ہے۔ اور ایک روایت دے اندر میرے نبی نے تھوڑی جی چھوٹ دیتی ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، باقی اسی ترتیب نال میرے آقا فرماندے نے زور دے فرضاں تو پہلے جتے 4 رکعتاں پڑھنیاں نے، میرے آقا فرماندے نے 2 پڑھ لو، 10 رکعتاں۔ آقا فرماندے نے 10 رکعتاں پڑھن والا بندہ اللہ اے دے واسطے بھی اپنے جنت دے اندر ایک محل تعمیر کروا دیندے نے۔ اور اے گل لازم ہی سمجھنا نہ دی 4 رکعتاں ہی پڑھنیاں نے، 4 ضروری نے، ایک کوئی مسئلہ نہیں۔ اور کدے کدے 2 رکعتاں بھی زور تو پہلے پڑھ لیا کرو، میرے پاک پیغمبر دی سنت ادا کر لیا کرو۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ ایک دن وچ 10 رکعتاں یا 12 نفل پڑھ لیندا ہے، اللہ او دے واسطے جنت وچ ایک محل تعمیر کروا دیندے نے۔ تے سن لو اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرماندے نے وَأَقِمِ الصَّلَاةَ لِدُلُوكِ الشَّمْسِ إِلَىٰ غَسَقِ اللَّيْلِ وَقُرْآنَ الْفَجْرِ إِنَّ
قرآن الفجر کان مشہودا۔ اللہ ذوالجلال والاکرام نے اس مقام تے 4 نمازاں نو جمع کر دیتا ہے۔ ایک ہے زور دی نماز، عصر دی نماز، مغرب دی نماز تے عشاء دی نماز۔ تے رب العالمین فرماندے نے الا غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ تے ایک نماز فجر نو اللہ نے وکھرا بیان کر دیتا ہے۔ اور 2 نمازاں ایسیا نمازاں نے جدو رب العالمین دے فرشتے اللہ دے نورانی ملائکہ انہاں دیاں ڈیوٹیاں تبدیل ہوندیاں نے، ایک عصر دی نماز دے بعد تے ایک فجر دی نماز ویلے، اے 2 نمازاں نے جتھے اللہ دے فرشتیاں دیاں ڈیوٹیاں تبدیل ہوندیاں نے۔ اللہ اے رب دے فرشتے اپنی اپنی ذمہ داری اور اپنی اپنی ڈیوٹی نبھا کے جدو جاندے نے نا رب العالمین دے کول، اللہ جانن دے باوجود پوچھ دے نے او میرے فرشتیو اے دسو میرے بندیاں نو کس حال وچ چھڈ کے آئے جے؟ اللہ گئے سن تے نماز پڑھ دے سن پے، جے آیا تے تد بھی نماز ہی پڑھ دینے پے۔ اور ساریاں نمازاں دا خیال رکھنا چاہیے، پر فجر تے عصر دا خصوصی طور تے اہتمام کرنا چاہیے، کیونکہ اللہ دے فرشتیاں دی گواہی پہ جاندی ہے اللہ ذوالجلال والاکرام دے ہاں۔ لیکن ساڈا حال کی ہے، اسی تے فجر سو کے گزار دینے ہاں، اور ساڈی تے فجر بستر تے ہی گزر جاندی ہے، کوئی پرواہ نہیں۔ دعا کرو اللہ سانو پکا نمازی بنا چھڑے تے با جماعت نماز ادا کرن دی اللہ توفیق عطا فرما دے وے۔ سبحان اللہ، میں قربان جاواں، میں صدقے جاواں۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا محمودا۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے سونیا انج کر رات نو اٹھ کے نماز تہجد بھی ادا کریا کر۔ امت واسطے نماز تہجد پڑھنا اے نفلی عمل ہے، نفلی کام ہے، نفلی عمل ہے۔ ادا کر لو تے اللہ دے بندہ بہتا قریب ہو جاندا ہے، نہ ادا کرو تے بندہ گناہگار نہیں دے ہوندا۔ امت واسطے نفلی تے نبی واسطے اللہ نے فرض کر دیتی ہے۔ اللہ فرماندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا محمودا۔ میرے سونیا نماز تہجد پڑھ دے رہو، نماز تہجد پڑھ دے رہو۔ میں اللہ دی وجہ تو تانوں بڑیاں بلندیاں عطا کراں گا، میں دی وجہ تو تانوں بڑیاں عظمتاں عطا فرماواں گا۔ تے میرے سونیا میں رب تینوں مقام محمود تک پہنچا دیواں گا۔ اور مقام محمود کی ہے میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ السلام، میرے آقا علیہ السلام نے مقام محمود تے جا کے اینا اپنے گناہگار امتیاں واسطے رب کو سفارش کرنی ہے، سبحان اللہ۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدوں بندہ اذان کے مؤذن اذان کے او دے نال نال تسی جواب دیاں کرو حی علی الصلاۃ حی علی الفلاح دی جگہ دے لا حول ولا قوت الا باللہ کیا کرو۔ تے میرے آقا فرماندے نے جدوں اذان ختم ہو جائے پھر میری ذات تے درود پاک پڑھنا ہے، تے درود پڑھن دے بعد میرے آقا فرماندے نے پھر دعا پڑھیا کرو اللہم رب هذه الدعوة التامة۔ اے دعا پڑھنی ہے تے سونیا ملے گا کی؟ میرے آقا فرماندے نے اے عمل تسی کرو گے قیامت نو میں محمد تواڈی ضرور سفارش کراں گا۔ اے عمل تسی کر دے جاؤ قیامت نو میں تواڈے ضرور اللہ دے دربار وچ سفارش کراں گا۔ تے ایک دوسری روایت دے اندر موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فجر دے بعد جیڑا بندہ مغرب دے بعد باقی ذکر و اذکار کرن دے بعد نا تین مرتبہ اے کلمات پڑھ لیندا ہے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا۔ میرے آقا فرماندے نے اے پڑھن والے بندے نو آقا اگے آ کے تے اے دے ہاتھ تو پھڑ کے اللہ دے جنت وچ داخل کر دیں گے۔ سبحان اللہ۔ میں قربان جاواں صدقے جاواں او ساتھیو نماز تہجد امت واسطے نفل تے اللہ دے نبی واسطے رب نے فرض قرار دے دیتا ہے۔ میرے نبی اینا جاگ دے حضور اینی رب دی عبادت کریا کر دے اللہ نو ترساں گے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے میرے سونیا کچھ سومی لیا کر بہتا جاگمائیں کچھ سومی لیا کر۔ سبحان اللہ۔ آمنہ دلال علیہ السلام اینا رب دے سامنے گڑ گڑان دے رب دے سامنے اینا ترلا باندے رب العالمین نو کہنا پہ گیا سونیا کچھ آرام بھی کر لیا کر کچھ جاگیا کر تے کچھ سومی لیا کر۔ سبحان اللہ۔ تے انداز کیے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آ کے نہ جاگتنا عبادت ایہو جئی ہووے لیکن دشمن بھی تعریفاں لے آنکھت ایہو جئی ہووے اور کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آ کے نہ جاگتنا عبادت ایہو جئی ہووے اور جڑے کنڈے سٹن راہ وچ
ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਗਠੜੀਆਂ ਚਾਵੇ, ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਬਖਸ਼ਾਵੇ, ਸ਼ਰਾਫਤ ਇਹੋ ਜਿਹੀ ਹੋਵੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੱਕਿਓਂ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਮਦੀਨਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਬन गई है। आका तशरीफ फरमाने मेरे पाक पैगंबर अपने सहाबा नू खुतबा दे रहे ने। आप फरमाते ने या अय्युहन्नास अफशु सलाम व अतइमुत्ताम वसिलुल अरहाम वसल्लु बिल्लैल वन्नासु नियाम। मेरे आका खुतबा दे रहे ने ते हजरत अब्दुल्ला बिन सलाम रजी अल्लाह ताला अन्हो ए यहूदी ने अजे मुसलमान नहीं होए ते मेरे पाक पैगंबर अली सलातो वसलाम दी खिदमत पाक दे अंदर हाजिर हो जांदे ने और नबी पाक दे सहाबा नबी पाक दा खुतबा सुनदे ने पै ते हजरत अब्दुल्ला बिन सलाम आंदे ने मैं हुजूर दा चेहरा वेखिया ते चेहरा ही वेंदा रह गया। मैं नबी दा चेहरा वेखिया ते चेहरा ही वेंदा रह गया। ते हजरत अब्दुल्ला बिन सलाम आंदे ने मैं चेहरा वेखिया ना ते हुजूर अली सलातो वसलाम खुतबा इरशाद फरमा रहे ने या अय्युहन्नासो अफशु सलाम। लोगो सलाम नू आम करो। सलाम नू घर जाओ ते सलाम आखिया करो, मस्जिद आओ ते सलाम आखिया करो। हाँ मस्जिद बंदा आए ते उच्ची जोर नाल सलाम नहीं कहना चाहिए। लोकी नमाज पढ़ते हुंदे ने आहिस्ता धीमी आवाज नाल सलाम कहो ते जेड़ा नमाज पढ़ने वाला बंदा ना वो अपने हाथ दे इशारे नाल ही जवाब दे अल्लाह अल्लाह। मस्जिद आओ ते सलाम आखिया करो, बाहर निकलो ते सलाम आखिया करो, घर जाओ ते सलाम आखो, दुकान ते जाओ ते सलाम आखिया करो। अफशु सलाम व अतइमुत्ताम। और भुखिया नू खाना खिलाया करो। अफशु सलाम व अतइमुत्ताम वसिलुल अरहाम। सिला रहमी कैम करया करो।